پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بین الاقوامی انسانی حقوق تے اداریاں سن کشمیری کارکن خرم پرویز دی منمانی نظر بندی تھی فوری اور غیر مشروط رہائی دا مطالبہ کیتا ہے۔ خرم پرویز کو بھارت دی بدنام زمانہ ایجنسی NIA سن 22 نومبر 2021 کو سری نگر تے سخت قانون UAPA دے تحت گرفتار کیتا سا۔ اس وقت وہ روہنی جیل دہلی وچ 2 سال دی غیر قانونی حراست بھگت رہا ہے۔ بین الاقوامی انسانی حقوق تے ادارے انٹرنیشنل فیڈریشن فار ہیومن رائٹس اور ورلڈ آرگنائزیشن اگینسٹ ٹارچر سمیت انسانی حقوق کی دوئی تنظیمیں سن ایک مشترکہ بیان وچ آخیا ہے کہ خرم پرویز پچھلے 2 سالاں تھی بھارتی دارالحکومت نئی دہلی دی روہنی جیل وچ غیر قانونی طور دے تے نظر بند ہیں۔ بھارت سن خرم پرویز دے خلاف سخت قانون UAPA دے تحت سیاسی طور دے تے متحرک ہونے دے الزام لائے ہیں۔ بین الاقوامی حقوق دے اداراں دا آخنا ہے کہ خرم پرویز مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے انسانی حقوق دی خلاف ورزیاں کو اجاگر کرنے وچ سب دے اگے آسے۔ انسانی حقوق دی تنظیمیں سن بھارتی حکام دے مطالبہ کیتا ہے کہ خرم پرویز اور عرفان معراج کو فوری اور غیر مشروط طور دے اتے رہا کیتا جلے۔ انہاں دے خلاف تمام الزامات کو واپس لینا چاہیے اور انسانی حقوق دے تمام کشمیری کارکناں اور سول سوسائٹی دے تنظیماں کو پریشان کرنے دا ہر قسم دا سلسلہ بند کیتا جلے۔ JKCCS جس تنظیم دے واسطے خرم کام کر رہے سے انہاں سن بھارتی فوجیاں دی طرف تے انسانی حقوق دی خلاف ورزیاں دے بارے وچ کئی قابل مذمت رپورٹاں بھی شائع کیتیاں ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق تے کارکناں دی منمانی گرفتاری بھارت دی ریاستی دہشت گردی دا منہ بولتا ثبوت ہے۔ خرم پرویز دی گرفتاری اس گل دی ایک اور مثال ہے کہ کس طرح مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق تے کارکناں کو نشانہ بنانے دے واسطے انسداد دہشت گردی دے قوانین دا غلط استعمال کیتا جا رہا ہے۔ مقبوضہ کشمیر وچ انسانی حقوق تے کارکناں کو نشانہ بنانا مودی حکومت دی جابرانہ پالیسی دا باقاعدہ حصہ ہے۔ انسانی حقوق دے واسطے کام کرنے والی تنظیماں اور کارکناں دے خلاف لگاتار کریک ڈاؤن دے واسطے مودی حکومت کو پوچھا جانا چاہیے۔